مومنین کرام مطمئن ہو کر بیٹھے، اعلان دوبارہ سماعت فرمائے۔ بھائی عابد حسین گھلو صاحب کے پاس تمام مومنین رات کا لنگر کریں گے، اور ذاکرین رمضان انتہائی واجب الاحترام ہیں، ان سے گزارش ہے کہ آپ جو ٹائم دیا جائے اسی وقت کے اندر جو ہے آپ نے مجلس پاک کا اختتام کرنا ہے۔ اب آپ کے سامنے ذاکر آل محمد جناب زہیب حسن صاحب، ان کے بعد جی اب آپ کے سامنے ذاکر آل اطہار جناب اسد عباس تاہیم صاحب، ان کے بعد ذاکر زہیب حسن صاحب، ان کے بعد جناب ذاکر عظمت بلوچ آف خانسر، ذاکر جناب علی رضا جسکانی صاحب ممبر پر موجود ہیں، انشاءاللہ وہ پڑھیں گے۔ برائے خوشنودی قائم زمانہ بلند صلوات۔ دعا برے ظہور تعلیل امام زمان علیہ الصلوۃ والسلام، اللہم صلی اللہ علی محمد وآل محمد، اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وارزقہ طوعا وتمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین۔ اللہم صلی علی محمد و آل محمد، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ ادھر پچھو بیٹھے ہو تھوڑا جی اگا ونجو، بلا فاصلے دے منالا لیو، فاصلے چنگے نہیں ہوندے، اٹھی کے تھوڑا اگا ونجو۔ نعرہ تکبیر، اندھ نہیں ڈھیر سارے بیٹھے ہو، خالق علی دا نام بہت ہی بلند ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اندھ نہیں ڈھیر سارے بیٹھے ہو، دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ اجازت ہے سائیں نوکری شروع کریے جی۔ اعوذ باللہ کوئی قصور آئے بابا جی حسین سے غربت جوڑ نہیں غریب
جتنے ماتمی آزادار بیٹھے ہو میں تہاڈے کول سوال کرے نا میں جو آکھے بلا جرم و خطا تہاڈے کول پچھدا زہرا دلال دا کوئی قصور آئے کوئی نہ نا کوئی نہ بلا چاچا جی تیری لڑدی ہوئی ہنج ویکھ کے ہک وین دا اضافہ کریں تیرا تے میرا بارویں ایمان اج وی پردے گئے بتے تیرا تروں دا بیٹھے اپنے دادے حسین تے سلام پڑھدا بیٹھ تیرا تے میرا بارویں امام رات رو کیا دا بیٹھے الذی تیرا تے میرا باروئی امام آج بھی فرد گئے بت چرا تروں دا بیٹھا ہے رو کیا دا بیٹھا ہے میرا سلام اس دا دے تے جاندے تان دا گوشت کھوڑے علمان علمان میں نو کرا میں نو کرا اللہ زی بس ذاکرین دی ڈھیر کثرت ہے لمبی چوڑی مجلس نہیں پڑھنی بس صاحب دی ستر تہاڈے حوالے ممبر بھائی ہوراں دے حوالے سن دے راندے ہو زندان او ملیا جندی چھت کوئی نہیں فجر دا ویلا ہویا نا تے زندان دے در تو پکھی گزردے ہیں تے سجاد دی کڑیاں ہلا کے آکھیا سجاد دے ساتھ سکدا ہے پکھی کے نہ پے وے دین بھلو ہے زادار جنی ہے نکلیے سجاد رو کے آکھیا معصوما روزی دی تلاش وچ پے وقت شان دا ویلو ہویا تے وقت اوے پکھی واپس ولے نا تے وقت سجادیاں کڑیاں ہلا کے آکھیا سجاد ہن دسا سکدا ہے پکھی کہن پے وین اس لے سجاد دی رات وقت ونیا تے رو کے آکھیا معصوما اپنے وطن تے ولے وین ماتمیاں وطن دا نام آویا تے رو کے آکھیا سجاد کدی اوری اڑیا سی
وطن تے ول ویس سجاد کدی میں وی سنساں جو ساجے زیور لہ گئے اتنی روندی آئی بابے نو جو شام دے درو دیوار ہلدے ہیں جڑن شام دے درو دیوار ہلدے ہیں تے ایک ڈیاڑ جزید بے غیرت امام سجاد علیہ السلام نو دربار وچ بلائے اے بے غیرت دا سجاد اے جڑی روندی اے تیری کی لگدی اے سجاد دی آواز آئی حرام زادہ میری چھوٹی بہن ہے چھوٹی بہن لام آیا اے بے غیرت دا سجاد اے روندی کیوں اے سجاد دی رت ود گئی ہے تے رو کیا دینے او حرام زادہ جے تیرا ضرب نال بابا کس دا ڈٹھا ہوے او کیویں نہ روے او جے سات قدماں تے کھڑ کے بابا کس دا ڈٹھا ہوے او کیویں نہ روے اے بے غیرت دا سجاد اے تے چپ کراون دا کوئی طریقہ ہے سجاد دا بابے دا سر دے چا نہ ہوسی تے نہ ہی روسی اس بے غیرت امام حسین علیہ السلام دا سر دتا ہے امام سجاد علیہ السلام بابے دا سر چا کے زندان دے در تے آئے ایویں چند قدماں دا فاصلہ اے تے معصوم دے دیدے دی جھن پئی اے تے سجاد دی آواز آئی اے اٹھنا معصوما بابا ملن آئے اے وین کر کے بیاں دی آئے سجاد اٹھن دی سکت مک گئی اے سجاد مینوں اتنا ماریا نے میں چوں سالے چ بڈڑی ہو گئی سجاد بابا ملن آیا اے میں ملنا کوئی نہیں سجاد اللہ دے ناں تے ایک دفعہ بابے دا سر مینوں دے میں بابے دا ادھار لین دیا امام دی آواز آئی اے معصوما زندان چ کیڑا ادھار لین دی وین کر کے پیا دی آئی سجاد ساری زندگی میں بابے دے سینے تے ستیاں بابا جڈانی سفر تے وین آئی تھکا ہویا ولدا اے سجاد مینوں اپنے سینے تے سمیندا اے بابے دی تھکاوٹ دور لمان لمان میں نوکراں شام دے سفر بہوں اوکھے آنا امام سجاد علیہ السلام بابے دا سر وین دے سینے تے رکھیا ہے مدت دے بعد نکھڑے بابے دا سر جو ملیا ہے وین کر کے پیا دیا اے بابا تیرے بعد میں سُتی کوئی نہیں او بابا یزید دی تختاں تے سمدی رہی بازار آدھی آئے بابا میں مٹیاں تے اودھی سمدیاں رنیاں تے رو رو کے پیا دی آئی دھیر رو لگئی ویچ سفران دے تے اسمت دا باغ نگینا میں کو چھوٹی کہہ دینا آئیو آدھین میرا بھول گیا نام معصوم امام دی آواز آئی ہے میری دھی چھتری شہرن جو روز دی رہی ہے کیویں نبھدی رہی ہے کوئی اپنا حال سنا دکھ سنا وین کر کے پیا دی آئی بابا انہاں تیریاں بہناں نو تازیاں نے مارے المان میں نوکراں آواز آئی ہے میری دھی کوئی اپنا دکھ سنا